بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم جی، کی حال چال سب دا؟ خیریت نال ہو، ٹھیک ٹھاک ہو؟ امید ہے سب خیریت نال ہووے، خوش ہووو گے۔ میں ہاں محمد انصر تے تسی دیکھ رہے ہو پینڈو ولاگ۔ تے آپاں شروع کردے ہاں اج دی ویڈیو۔ جنہے جنہے سبسکرائب نہیں کیتا، جلدی جلدی سبسکرائب کر لو تے لائک تے شیئر وی لازمی کریا کرو، نالے کمنٹ کر کے دسدے رہیا کرو کہ تہانوں ساڈی ویڈیو کداں لگی۔ اج صبح صبح the time آ، دیکھو تے سورج تقریباً نکلنے والا ہی آ۔ اج ایہہ اللہ دا شکر ہے کہ ٹھنڈی ٹھنڈی ہوا چلدی پئی آ، مزیدار۔ تے ہن آپاں چلدے آں، آپاں جا کے اج دے اپنے کم کم کریے تے نالے اج دے نظارے نزورے تہانوں کراواں گے۔ تے ہن پہلے پہنچ جائیے تے اپنے کم کم مکا لئیے۔ چلو جی، ہن آپاں چلدے آں، اج دے کم کم کردے آں تے نالے گلاں باتاں کردے رہواں گے۔ اج موسم ہیگا بڑا مزیدار، ٹھنڈی ٹھنڈی ہوا چلدی پئی آ تے مزہ آ رہیا۔ فی الحال گرمی بالکل نہیں ہے تے اللہ خیر کرے گا، سارا دن ہی ایداں رہے تے دن سکون دا لنگھ جے، نالے کم کرن دا وی مزہ آئے۔ تے چلو اللہ اگے دعا کردے آں کہ اللہ اپنی رحمت دی بارش پاوے۔ تے ہن آپاں ملدے آں تھوڑی دیر بعد۔ چلو جی، ہن بھنڈیاں دے پودے وی دیکھ لو آ، ماشاءاللہ پھل لگیا ہویا۔ ایہہ بھنڈیاں دے بوٹے دا پھل آ۔ ایدھر آ دیکھو، چھوٹی جیہی اک بھنڈی لگی وی ہوئی آ تے نال پھل لگیا ہویا۔ تے ساریاں اوتھے تک بھنڈیاں ہی بھنڈیاں ماشاءاللہ لگیاں ہوئیاں۔ تے تازیاں تازیاں، اگر کسے نے کھانیاں تے لجا کے پکا کے کھا سکدا۔ ایہہ ماشاءاللہ دیکھو، پودے پورے جوان آ تے پھل دے رہے آ۔ ایدھر نال کدوآں دیاں بیلاں وی لگیاں ہوئیاں، لیکن ایہناں تے ہلے شاید کتے لگا نہیں ہویا، کدو چھوٹے جیہے لگے ہوئے آ۔ ایہہ ہن ایہہ دیکھو، ہلے بالکل چھوٹا جیہا وا۔ ایہہ سیگیاں جی سبزیاں۔ آہ نال وچ امروداں دا بوٹا لگیا ہویا۔ چلو، اج دے کچھ نظارے تہانوں کروا دتے، اللہ خیر کرے۔ باقی دے وی کوشش کردے آں ہور وی تہانوں کوئی چنگے چنگے نظارے دکھائیے۔ امروداں دے بوٹے تے لگیا ہویا پھل دیکھ لو۔ آپاں ہن آ گئے آں کپاہ دے کھیت چ تے کپاہ نوں کردے پئے آ سپرے۔ ہن تہانوں دکھانے آں سپرے کردے تے نالے اوہدے کول پتہ کردے آں کہ کیہڑی چیز واسطے سپرے کیتی جا رہی آ۔ کپاہ دا ایہی ہوندا، دیکھ بھال بہت کرنی پیندی ہے، کدی سپرے تے کدی کچھ تے کدی کچھ۔ ایہہ سمجھو کہ بچیاں طرح زمیندار ایہنوں پالدا، لاڈلی جیہی فصل ہوندی۔ تے ہن آپاں پتہ کردے آں ایہہ کس چیز توں کری جا رہی آ سپرے۔ آہ لو جی، آہ کردا پیا منڈا سپرے کپاہ نوں۔ ایہہ کیہڑی شے توں آ؟ اچھا جی، ایہہ ہیگی آ سنڈی توں۔ فی الحال تاں ایہہ بہتی چھوٹی اے، ایہنوں ہلے سنڈی کتھے کہ ہیگی آ؟ آہ لو جی، شروع ہو گیا۔ ایہہ تقریباً اینی جگہ نوں کنیاں ٹینکیاں لگ جاندیاں؟ ایہہ ہیگی اے جی اک دوہاڑا جگہ تقریباً، یعنی کہ 1 کلے چوں ادھی، 1 ایکڑ چوں ادھی، ادھا ایکڑ۔ تے ایہنوں لگوگیاں دو ٹینکیاں۔ ایہہ جیہڑی سپرے کردے آ، ایہہ ٹینکیاں دا حساب ہوندا دوائی دی۔ اوہناں نے ملی لیٹر دسے ہوندے کہ اک ٹینکی چ اینی دوائی پانی آ تے ایہنوں سپرے کرنا تسی اینی جگہ نوں۔ تے آہ جیہڑے بندے سپرے کرن والے ہوندے آ، ایہناں نے ٹینکیاں دے حساب نال مزدوری مکائی ہوندی آ مالکاں دے نال، زمینداراں دے نال۔ تے زمیندار فیر ایہناں نوں دوائی دے دیندے آ۔ آپے ایہدیاں چیزاں آہ کھالے چوں ہی پانی لے لیندا، پانی پا کے سپرے کری جاندا۔ تے فیر زمینداراں نوں بلکہ پتہ ہوندا کہ اک بوتل چوں کنیاں ٹینکیاں لگ جاندیاں، تے فیر اوہ ٹینکیاں دے حساب نال ایہناں نوں مزدوری دے دیندے۔ ہن دور چلا گیا تھوڑا۔ ایہہ کپاہ دی سنڈی توں کنٹرول واسطے آ، تے پہلے ایتھے کیتی سی، جیہڑی ایہدے چ گھاہ وا، جڑی بوٹیاں، ایہہ اوہ سارا کچھ ایہہ جیہڑا مر جائے، اوہدی وی سپرے کیتی ہوئی آ۔ تسی دیکھ سکدے آ کہ گھاہ گھوہ جیہڑا نا وچ سڑیا پیا تقریباً سارا ہی۔ پہلے متھیاں متھیاں تے سپرے کر رہیا تاکہ فیر سدھیاں لائناں کرن لگ جے، سدھا سدھا حساب روے۔ تے ہن اوہدی ٹینکی تقریباً ختم ہو چلی آ۔ فیر تہانوں دکھانے آں جدوں ٹینکی دوبارہ بناؤگا۔ تے ہن نیڑے آ جاوے، فیر آپاں تہانوں دوبارہ دکھانے۔ ٹینکی ختم کریا تے ہن دوبارہ کرن لگا۔ کنی دوائی پانی ایہہ چ؟ دکھائیں کتھے آ؟ آہ پئی آ جی دوائی تے آہ پئی آ گلاسی۔ اک ٹینکی چ اک گلاسی پینی آ۔ آہ لو جی، ہن پانی بھر ہون لگا۔ آہ لگی ہوئی آ اتے جالی۔ پانی چ جیہڑے کوئی گندی شے یا کوئی ہوندے آ تیلے شیلے، اوہ سارے اتے ہی رک جاندے، پانی تھلے صاف ہی جاندا۔ آہ لو جی، دوائی پے گئی ایہدے وچ۔ ایہہ مشین ہیگی آ لیور آلی، تے اج کل نویاں مشیناں وی چل پئیاں، کچھ چارجنگ آلیاں وی آ تے کچھ جیہڑیاں اوہناں تے جنریٹر جیہا لگیا ہوندا۔ اوہ بہت چلدی جنریٹر۔ اوہ اوہناں نال زیادہ جگہ ہو جاندی آ، ایہہ ایہناں نے ہتھ نال کرنی ہوندی آ۔ کر ایہہ وی لیندے آ، لیکن ایہدے چ تھوڑی جیہی محنت ہوندی آ۔ اوہدے صرف ایہہ آ کہ اوہنوں سٹارٹ کرو تے کر کے ترے جاؤ۔ ایہدے نال اک سائیڈ توں اوہناں نے ایہدا شاور جیہا سنبھالنا ہوندا، اک سائیڈ توں لیور چلانا ہوندا۔ آہ لو جی، ٹینکی بھر چلی اے تے کم دوبارہ شروع ہون لگا۔ آہ لو جی، منڈے نے ٹینکی دوبارہ تیار کر لئی۔ آہ شروع ہون لگا فیر توں۔ آہ لو جی، چلو کم دوبارہ چالو ہو گیا۔ چلو جی، ہن آپاں وی چلدے آں، جا کے اپنے کم کردے آں۔ امید ہے کہ تہانوں چنگا لگیا ہووے گا سپرے کرنے دا طریقہ دیکھ کے۔ تے باقی مزید جس کسے دن اوہ نویں کوئی مشین چلدی ہوئی نا، چارجنگ آلی یا جنریٹر آلی، فیر کوشش کراں گے اوہ وی تہانوں دکھائیے۔ چلو جی، چلدے آں ہن آپاں اپنے کم کردے۔ لو جی، ماشاءاللہ پٹھے پا تے آ تے پٹھے کھانا شروع ہو گئیاں۔ ہن ایہہ کھا لین پٹھے پُٹھے، فیر ایہناں نوں پانے آں، پانی پونی پیانے آں۔ آہ کھڑے آ باقی وی۔ شام دے کم کُم جیہڑے آ مکانے آں تے فیر آپاں گل بات کردے آں۔ اک دفعہ سارے جیہڑے کم آ نا شام دے، ایہہ مک جان، پٹھے ایہناں نوں پا پو لئیے۔ ملدے آں جی آپاں فیر۔ شاباش، شاباش۔ لو جی، پے گئے ایہناں نوں پٹھے۔ ہن کھا کھو لین، فیر ایہناں نوں چونے the time ہو جانا، چونے آں، نالے پانی پونی پیانے آں۔ الحمدللہ اپنے شام دے کم تقریباً تقریباً ختم ہو گئے تے ہن صرف رہ گئیاں پاتھیاں گھر لے کے جان آلیاں، اوہ چک کے لے کے جانے آں۔ فیر تقریباً آپاں ویہلے ہو جانا، فری۔ چلو ہن چک لئیے اک دفعہ۔ نئیں، اپنی رسی توڑ لئی سی، اجے گٹھ جیڈا ہیگا تے رسیاں ہنے توڑن لگ گیا۔ چلو ہن کھاوے پیوے فیر کھلو کے۔ آہ لو جی، آہ پاتھیاں دا ذخیرہ جیہڑا ہن لے کے جانا گھر۔ آہ مجھ وا وچاری، ایہنے فیئر اینڈ لولی لیاندی، ایہنوں تھوڑی جیہی ملی، جنی کو ملی اوہنے منہ تے لا لئی، اونا منہ چٹا کر لیا، باقی کالی رہ گئی۔ ہاں، کی دیکھدی آ؟ دیکھیا کڈی گوری آ؟ اگوں اگوں انگریزنی آ تے پچھوں ایہہ افریقہ آ۔ فیر چک لیائے آپاں پاتھیاں۔ ساہ چڑھا تا۔ ایہناں نوں ہن لے جاندے آں گھر، لے جا کے سٹدے آں۔ اف۔ لو جی، پہنچ آئے گھر۔ ہاں جی، اینا کو سٹاک ساڈا جمع ہو گیا ہن سردیاں دا۔ ایہہ جمع کری جانیاں، کری جانیاں، ایہناں نال پوریاں سردیاں کڈھنیاں۔ تے کوشش کرنی کہ پوری دھڑ بن جاوے ایہناں دی۔ ایدھروں ایدھروں ایہناں نوں بنھ لانا شروع کر دتا۔ ساریاں ایداں ایداں اتے چن کے تے فیر اپروں گوہا لا کے ایہناں نوں بند کر دینا۔ آہ پئیاں جالیاں جیہڑیاں اج لے کے آندیاں۔ چلو جی، ہن آپاں ہو گئے ویہلے۔ تے کیسی لگی اج دی ویڈیو، تسیں لازمی دسیو۔ تے نالے کوئی کمنٹ کر کے دسدے رہیا کرو کہ تہانوں ویڈیو کداں لگی۔ نالے ایہہ وی دسیا کرو کہ تسیں جیہڑی پنڈ دی کوئی خاص چیز جیہڑی تسیں دیکھنا چاہندے ہو، تے اسیں کوشش کراں گے کہ اوہ وی تہانوں دکھائیے۔ تے امید کردے ہاں کہ تہانوں ساڈے ولاگ چنگے لگدے ہوؤ گے۔ تے ہن اج دی ویڈیو کردے ہاں ایتھے ختم۔ انشاءاللہ ملاں گے تہانوں اگلی ویڈیو چ۔ اودوں تک اپنا بہتا بہتا خیال رکھیو، اپنے ہمسایاں دا، آنڈھیاں گوانڈھیاں دا، محلے والیاں دا، رشتے داراں دا، ساریاں دا۔ تے سانوں وی اپنیاں دعاواں چ یاد کردے رہیو۔ اسیں انشاءاللہ تہاڈے واسطے روز نویں توں نویں ویڈیو لے کے حاضر ہوندے رہواں گے۔ ہن لیندے آں اجازت، ملاں گے تہانوں انشاءاللہ اگلی ویڈیو چ۔ اودوں تک رب راکھا، اللہ حافظ۔